بسم اللہ الرحمن الرحیم، یا مدبر الامور یا باعث من فی القبور، یا مجری البحور یا ملین الحدید لداود علیہ السلام، کریم اللہ صف ادا وچھائی قبول فرما، مجلس حسین دا ثواب بھائی دے والد مرحوم دے نام اعمال شمار فرما، پورے دین دی پھوڑی وچھائی خرچ اخراجات لنگر نیاز نظام انسرام رحمن اللہ اپنے دربار اچ قبول فرما، رزق مال اچ وسعت عطا فرما، گھر تے رحمت دے نزول فرما، تھوڑا جیا ہاتھ بلند کرے رحمن اللہ مرن تو پہلے ایک دفعہ اس جا دی زیارت نصیب فرما جتھے بہن ویدی رہی بنا گزرا امام زمانہ دے ظہور اچ رحمن اللہ تعجیل فرما، پوری دعا دی قبولیت واسطے اپنی نیک حاجات واسطے مل کے صلوات پڑھو، اللہم ہن اے تے منت والی گل بھائی، ادلے اٹھ کے ایتھے اگوں آ جاویں، بالکل اختصار تے مجلس ہے توانواں اگے آدھے نے منے دے کہیں دے نہیں، میں منت کیتی ہے جعفر خان توں بھی اگا ونج چنگی او تین مولا شفا عطا فرماوے، صدقہ آئی دی مجلس دا، صدقہ محمد باقر علیہ السلام دی آمد دا، مولا شفا کلی عطا فرماوے، ایک ایسی صلوات پڑھو نیک حاجات پوری ہو جاویں، اللہم صلی اللہ، چار ہزار شاگرد ہے امام جعفر صادق دا، گل میری مولا دے منن والے نال ہے، چار ہزار مدینے دا نہیں مکے دا نہیں، ایران عراق شام مصر ترکی بالا بک دا نہیں، جن دی توجہ میرے والے پاس ہے، پوری دنیا دا چار ہزار شاگرد اپنی اپنی زبان بولن والا امام دے سامنے بیٹھے جو علم سکھیے، سن سو اپنے امام دی عزت، امام مسکرا کے بیٹھے دن اپنی اپنی زبان سوال کریں دے رہو، میں تواڈی زبان وچ امام جواب دینا ہے، سبحان اللہ حیدری، بڑی مہربانی، امام دے دور دے نال ہے منصور دوانکی دا دور، اے امام نال بڑا لگدا اے، ایک دن اپنے نوکراں چاکراں نوں اکٹھا کر کے دے یار کوئی ایہو جیہا طریقہ دسو جو شیعاں دا چھواں امام میرے راہ تو ہٹ جاوے، لکار والا بیٹھا ہی بڑا اوکھا پتہ نہیں بلے سے کیویں، اللہ تانوں خیر رکھے جڑے ذی وقار تشریف فرما ہو، اے کیوں سڑدا اے، اے ہزاراں نوں لا کے جاوے آ، امام دو اصحاب نو نال لے کے جاوے نا تہاڈا ہاں ٹھریا تے تائید کر دیوے، ورنہ تو نے چھٹی ہے، قرآن گاوے ہزاراں جڑے اے نال لے کے جاوے، امام تے نگاہ پوے، امام دی چہرے دی روحانیت ویکھ کے ہزاراں نو امام دے سامنے جھکنا پے ویندا، بسم اللہ کراں، بڑی مہربانی، بہت شکریہ، ایک دے اے آدھا بیٹھے یار کوئی ایسا طریقہ دسو اے امام میرے راہ تو ہٹ جاوے، جدا وت وتا کسن میرے راہ تو ہٹ جاوے، کیسر ویرا درمیان چوں امام دے منن والا اٹھیا اے دی اکھاں پا کے تے میں دساں امام تیرے راہ تو ادم ضرور دس، میں تو پریشان تا ہاں، قرآن گواہ ہے منن والے دا، اے گھر بہ کے مومن سڈاونا اور بات ہے، دشمن دربار چ اکھاں چ اکھاں پا کے امام دی وکالت کرنا اور بات ہے، اکھاں چ اکھاں پا کے کیا آکھئی ادا، کوئی ایسا طریقہ دسو امام میرے راہ تو ہٹ جاوے، نوکر دی اکھاں چ اکھاں پا کے دا بکواس بند کر، جڑا خود راہ ہوے تیرے راہ تو کیویں ہٹ سکدا ہے، سبحان اللہ، جدے ہاتھ مالک علی ہاتھ چا حیدری، مہربانی سائیں، بڑی مہربانی، بہت شکریہ، جڑا خود راہ ہوئے تیرے راہ تو کیوں، اے چودہ سیدھا راہ ہے، حضرت ابو بکر رسول خدا کل پوچھیا یا حجت خدا یا رسول اللہ اس صراط مستقیم سیدھا راہ کیا ہے،
نبی یہ گل سنیے جواب نہیں دیتا. سنی شیعہ دی کتاب اچ وکھا کے تیرا ہاں ٹھر جاوے جڑے زدار تشریف فرماؤ. اے بیٹھت وقت اٹھے یا رسول اللہ صراط مستقیم کیا ہے؟ نبی جواب نہیں دیتا. نو دفعہ اٹھی دا رہی ہے، نو دفعہ باندھا رہی ہے، دسویں دفعہ اٹھے لب کھولے جو پوچھا سیدھا راہ کیا ہے، صراط مستقیم کیا ہے، یکدم مسجد دروازہ کھلے، کلیم امامت دا پہلا تاجدار، شیعہ دا پہلا امام. فیروزی والے جڑے بول سکتے ہو علی دے قدم آندے رہے، بھج پین محمد مصطفیٰ علی دے متھے تے بوسا دے کے فرمائے سن ابو بکر حاضر صراط مستقیم علی ستارہ ہے. مہربانی سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ. ایڈی ٹھاڈ ہے تہاڈا، اتنا بولنا میرے واسطے کافی ہے. جد ایسا کہ نا جڑا خود راہ ہوئے تیرے راہ تو کیویں ہٹ سکتا ہے؟ نال دا بیٹھا ایک نوکر اس موڈا پھدیا، ہو سکے میں تینوں مشورہ دینا امام تیرے راہ تو ہٹ ویسی. منصور آدھا جلدی دس، نوکر آدھا جنگل نوکر بھیج اتو شیر پھدوا، شیرن لوہے دے پنجرے چ بند کر، ڈیڑھ منٹ دی گال کرنا چاہندا سردی ویکھ کے، بڑی جلدی دے نال شیرن جنگلے چ بند کروا، ڈھیر دے بھوک پیاس دے نوکر نو آکھ ونچھے میں امام نو ساڈا، وچھے میں امام جدا ایتھے آوے سی نا امام نو آکھے پنجرے کول کھلو کے دروازہ کھول کے دس انہ جو نسلی کیڑا ہے تے بد نسلا کیڑا ہے. سبحان اللہ سبحان اللہ، ادھر امی آ رہے، بڑی مہربانی، بسم اللہ کرا، انہ جو نسلی کیڑا ہے تے بد نسلا کیڑا، اینو گل پسند آئی. اچھا وات کی ہو سکے؟ کہ جدا امام پنجرا کھلے سی شیر اس نے بکھے امام نو کھاوے سے، نہ کیس پم سی نہ قتل پم سی، نہ امام ہو سی نہ تیری عزت گھڑ سی. اینو مشورہ بڑا پسند آیا، اس نوکر بھیجے ڈھیر سارے خاردار شیر پھدوائے، پنجرے چ بند کروایا، ڈھیر نے بھوک پیاس دیتی، جدے تڑپن لگ گئے نہ بھوک تے پیاس تو آوازاں کڈھن لگ گئے، اس لئے نوکر نو بھیجے ون امام نو ساڈا، اس دستک دیتی امام بہر ہے. کیوں آیا ہے؟ منصور دوان کی سڈیا، کس واسطے؟ شیر منگوائے غیر ملک جو تواڈے کول نسلاں دا پتہ کراونا چاہندا، تسا علم رکھ دیو. امام فرمایا تو جا میں تیرے پیچھے آندا پیاں، تیرا ہاں ٹھر ویسی. امام گھر چاہے نان محمد علی امامہ سر دے وایا، علی مولا علی ابا حجائی زین العابدین دی تسبیح چائی، محمد باقر دا علم لے کے ایک امام 14 دی شبی بن کے ڈر بھی آئے. سردار صاحب امام دربار چ آ گئے، امام کرسی تے بہ گئے، او کیوں چھڈیا ہی؟ مولا شیر منگوائن غیر ملک چوں، تواڈے کول نسلاں دا پتہ کراونا چاہندا، تیرا ہاں ٹھر ویسی. کتاب دے لفظ ہیں، امام مسکرا کے فرمائے منصور آپ کو بھی نسلوں کا خیال آ گیا ہے. سبحان اللہ سبحان اللہ بھائی، میں بسم اللہ کراں، بڑی مہربانی، بڑا سونا بولے ہو، آپ کو بھی نسلوں کا خیال آ گیا ہے. ادھا مولا دور تو شیر منگوائیں، تسا علم رکھ دیو حیوان دا انسان دا، نسلاں تو تسا واقف ہو. امام فرمائے کتھے نہیں شیر، مولا اے تا میرا دربار ہے، نال بالکل لوہے دا پنجرا پی ہے وے شیر پن. امام فرمائے آ میرے نال، تین ہونے دساں کیڑا رکھن والا تے کیڑا نہیں. ادھا مولا میں تے تواڈے نال، اے انہیں ڈریا ہی ہے تے قدم پیچھے ہی رکھے. امام فرمائے تو نال نہ سے تو مکہ نو دسے ساں، اے رکھنا ہی تے اے نہیں رکھنا. ادھا مولا ایک مشورہ ہے، میں چھت چڑھ داں نوکر چھت تے چڑھ دین، تو اڑے نال ایک نوکر بھیجے ساں، او پنجرا کھلے سی شیر بہرا سین، تو ساں تلے کھلو کے دسنا اے رکھ لے تے اے نہ رکھ، میں اتا وے دھرا سا پسند کر لے ساں، تیرا ہاں ٹھر جاوے تے ہر چاہ کے تعید کر چھوڑے. امام دے چہرے تو مسکراہٹ آئی، فرمایا تو ڈر گیا، تو چھت تے چڑھ جا، میں اپنے شیعہ والے پاسے جا رہی ہاں. سبحان اللہ سبحان اللہ، مہربانی سائی، بہت شکر، میں مکائی کھلوتا. اے چھاتے نوکر چھاتے لکوار والا جی میں نوکر چھاتے، اے چھاتے پنجرے دے کول پئی آئی کرسی، امام آ کے کرسی تے بہ گئے، نال نوکر کھلوتا ہے، اے ہوں چھاتے کھلو کے ارکا مار کے دے تیرا بھلو ہوئے، بڑا چنگا مشورہ دیتا ہی، ہونے شیر بہر پیان دل، مسئلہ تمام ہوئے سی، قرآن گواہ ہے، اس نوکر نو اشارہ کی دا دروازہ کھولتے ایتھو بھج، شیر بکھن ہونے کھاوے سن، اللہ گواہ اس نے دروازہ کھولے نوکر بھج گیا، جنگل کے شیر بھاگ کر اللہ کے شیر کے قدموں میں گر گئے.
آہا آہا سبحان اللہ سبحان اللہ ہت جاویں حیدری کوئی ہتھاں دا بوسا گل اگلی تواڈے ہاں ٹھارن والی ہے کوئی ہتھاں دا بوسا کوئی پیراں دا بوسا کوئی سجدہ کیتی بیٹھا ہے قرآن گواہ اتلے ہک مینوں آدھے ہونا کہ آئی تے ہو کے گئی ہیں سوچیا کہ آئی تے ہو کے گئی ہیں خدا گواہ امام اتاں ویکھ کے مسکرا کے فرمے منصور یہ سارے خرید لو یہ سارے ہی حلالی ہیں مہربانی سائیں ساڈے مذہب دے ایک عالم دین ہے علامہ مجلسی علیہ رحمہ انہاں متعدد کتاباں لکھے نو فرمائے میں کائنات پھریاں میں بڑا غور کیتا ہے ہر علم نو تمسک نال میں نگاہ کیتی ہر علم تے میں بڑا غور کیتا ہے علی اور علی دے پتراں نو فقط حلالی منیندا ہے بھاویں حیوان ہی کیوں نہ ہوئے جدی حیوان عزت کریں دے ہیں قرآن گواہ ہے ان امت انج اجاڑے ہے کربلا دے وچ علی دے پتر دا کفن کوئی نہیں سکی دھی دی چادر کوئی نہیں ہن تاں دل سخت ہو گئے ہیں پڑھن والا پتھر نہ پڑے تلوار نیزا نہ پڑے بندے دی ہے نہیں نکل دی شام ہو گئی ہے تو جھولی پھلاویں ایو جے ٹائم دے وچ دعاواں ہوندیاں قبول جڑے جھولی پھلا کے عبادت کریں دے بیٹھے ہو پڑھن والے ان کر کے پڑھیا بسم اللہ آؤ سے آؤ جعفری صاحب میرا بھرا ہے اللہ نو ڈھیر عزتیں دیتی ہوئی ہیں وقت عزتیں وہ بھی شامل ہو گئے اس واسطے قبلہ دل پتھر ہو گئے جو پڑھن والے ان کر کے پڑھیا یار قید مرد ہی ہوئے نا وہ بھی بندے دسنے لئی شرم کریں دیں تو گھر والے تو مر وے نے علم عباس تو میرا ہاتھ ہے جنا جنازہ ویڑے تے اٹھی وڑائی انہاں بیبیاں نو پونے دو سال قید رکھیا نے میں صدقے ہو جاوا نہیں اور ہوندا بندہ جنا رشتہ کچھ نہ لگدا ہوے جدا قریبی رشتہ ہوے وت ہنج بہانہ بن دی ہے خدا گواہ جدا رہائی ملی ہے نا تے ہر بیبی محمل تے آ کے بہ گئی نہیں اٹھی علی اصغر دی پاک اماں اجاز ویرا سجاد فرمایا اماں تساں نال نہیں آونا تساں وطن تے نہیں آونا سلاخا پھد کے بڑا رونی علی اصغر دی ماں تڑپ کے دی بچڑا جڑیاں معاملے چ بہ گئی ہیں ان دا وطن تے کوئی نہ کوئی ہے میرا کون رہ گیا ہے ایک پتر ہی او کربلا کس گیا دید آسرا ہی شام وچ مک گیا میں صدقے جاواں پتر ہو کے منت کرے نا آ محمل تے بہ وطن ونجنا ہے آ کے اصغر دی پاک اما محمل چ بہ گئی جھولی پھلاویں پنن دی کوشش کریں بھائیاں چپ کر کے محمل چ آ کے بہ گئی سجاد فرمایا اما را دو پے ویندن ہک تیری دھی دی قبر والے پاسو ویندے دوجا سیدھا کربلا کیڑے پاسے ونجنا ہے جدا وت وت سجاد آخے نا کیڑے پاسے وجنا ہے محمل تڑپ کیا دیے باقی دے لکھ ہونی میرا کیڑا پاسا رہ گیا میرا کیڑا پاسا رہ گیا چلو منو دھی دا زوار بنائی آ دھی دی قبر تے آئی تڑپ کیا دیے روزانہ پوچھ دیا میں تواڈے زیور کدا لاسن ساڈے زیور لہ گئے اسا وطن تے ولے وندے ہیں بڑا اوکھا جدا کیتا بیبیاں ماں نو دھی دی قبر تو توجہ میرے لے پاسے ہوئی تیری ہنج دا دام نا ورنہ جنازے نال ہی ڈھیر رل دے روندا او ودوندا جے رشتہ قریب ہی ہوے خدا گواہ محمل تے بیٹھی کربلا پہنچی 17 یا 18 دے کچیاں قبراں تے وین کرے دی رہی روزانہ مشک جاوے آ پانی دی بھرے آ اصغر دی قبر تے چھنڈے کے آکھیا پانی لب گیا ہی تو نامے لبدا میں صدقے جاواں 18ویں دیوار بیبیاں اتنا ماتم کیتا ہے ہاتھی زخمی متھی زخمی امام محمل بہا کے ماما بہنا نو سوار کیتا ہے ہن ہاتھ بن کے دے سجاد امام ہو کے حکم نہ دے میں میرا ایو وطن ہے ایتھے اصغر تے حسین دی قبر ہے میں مولا بن ویسی دور دور تو لوگ زواری واسطے آسن وقت کیا کرے تھے بی بی آدھے میں کوئی دسنا ہے میں کون اگر کہے پوچھ لیا دسے سان جڑے ستے پہن میں انہاں دی نوکے رہا
یا حسین بھلو نے جنا ہے کی صدقے ہو جاوا تڑپ کی ادن امام ہو کے نہیں اج اصغر بن کے پندا جلدی کر قبرہ چھوڑ محمل تے بہ وطن تے وجنا ہے آ گئی سادات پونے دو سال دی قید نبھا کے مدینے مبشر برام میں نہیں پتا کتنے بندے شامل حال ہیں یا کتنے ٹائم پاس کریں دے بیٹھے ہیں ممبر تے میرا ہاتھ ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کلمے تو وڈی قسم کوئی نہیں تیری ہے نہ نکلے گھر تک ارمان لے کے ویسا پونے دو سال علی و بطول دے ویڑ جکائیں دھواں اٹھیندا نہیں دکھا ہائے حسین صدقے ہو جاوا جڑے آئے کر کے روز بیٹھے ہو نوکرا تیرا لکھ واری آگا پونے دو سال علی و بطول دے ویڑے جکائیں دھواں اٹھیندا نہیں دکھا مختار دی شاہی آئی اتوں وین شروع اس چن چن کے قاتل مرائن ابراہیم مالک اشتر دا پترے ادی گھوڑے دی گردن نال لانتیاں دے سر بدس لیون مدینے سجاد نواق ہن تا تخت سنبھال ہن تا شاہی سنبھال اے ادم میں گھوڑے دی گردن نال لانتیاں دے سر بدھن گھوڑا بجاونا شروع کیتے ابراہیم ادم میں جنگلاں دا سفر کرے دا آندا ہے آدم میں درستے چ پہنچا میں ڈٹھے پنج سال دا بچہ ہے گڈڑی سر تے جائی ودائی ابراہیم آدم میرے دل خیال پید ہویا ہے تو سید آدم میں گھوڑا ادائی بجایا جی دے بچائی او بچائی میں جوار ہے ابراہیم آدم میں ڈٹھے بھجنا شروع کی دے تھوڑی دیر تا بھجداری ہے ود مٹی تے جان پی ہے میں ڈوڑے کے اتمن کیا دے مارے نہیں میرے چھڑا وڑا لا کوئی نیا مرحبا مرحبا یا حسین صدقے ہو جاوا ابراہیم آدم میں تھوڑا نوکرا مختار دا سپاہیا مختار دا نام آیا گٹھڑی زمین تے سٹی ہے گل چ بہما پا کے دا سچ دسا کیا مامے دی قید چھوڑ گئی ہے کتوا سال اسا جنگل چ رول یا حسین یا حسین یا حسین صدقے ہو جاوا تیرا نوکر نوکر لکھ واری آگا کتوا سال اسا جنگل چ رول گیا آدم نو پتا لگ گیا سید اللہ دے ناں ہی دسا گڈھڑی وچ کیا لئی ودا ہے آدے اپنے ہتھی گڈ کھول دے وے ابراہیم آدم کئی دفعہ موت منگیے میں گڈھڑی کھولی ہے کوئی خاص چیز نہیں وے درختاں دے پتے رکھی ودا ہائی رو رو کے آدم میری وڈی مجبوری ہے میری ماں دی غذا ہے او میری بہناں دی غذا ہے یا حسین یا حسین مبشر بھرا مجلس مکے سجدہ دے ماں بھینا یقیناً پرسا جھلینا یا بیٹی جڑے ہے کر کے رو دے پیو آدھے گھوڑا لے جا ماں تے بھینا نو سوار کر میں اکھاں تے پٹی مرے نا پیچھے پیچھے دردہ لگا سا سیدہ دے نہ روان میری ماں دی جادارے ہونا میریا بھیڑا دا برکا ہے رون دویا مدینے آیا ہے زین العابدین بہر ہے قدمات قاتلہ دے سر سٹے مختار پی دے اتاق سوال شاہی سوال امام دیا کھوزیا فرمایا مختار نو آکھیں بیمار ہاوائے ہو تیڑے کول میں آ نہیں سکدا میں شام دا قیدی بھول گیا سر تاج سہا نہیں سکدا اللہ ہاتھ دیتا ہی ایک دفعہ بلند کرے جڑے ماتمیے بیٹھے ہاتھ سر تے رکھے سجاد فرمیدن بازار